میرے سونے نبی دا سونا نواسا کربلا دے شاہ سوار امام حسین دا ویر اساں سنیاں دا پیر فاطمہ زہرا دی گود اندر امام حسن تشریف لے کے آئے 15 رمضان المبارک تھی. کون تشریف لے کے آئے؟ امام حسن. سارے بولو رضی اللہ تعالی عنہ. کون حسن؟ جنہ دا نام نامی اسم گرامی رکھیا آمنہ دلال کائنات دے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کٹی میرے پاک نبی خود عنایت فرمائی. نا میرے محبوب پاک خود رکھیا. 7ویں دن بال نبی پاک سرکار خود اتروائے. عقیقہ خود کیتا اور بالاں دے وزن دے برابر میرے محبوب نے چاندی صدقہ عنایت فرمایا. کون حسن؟ عاشقاں واسطے جملہ عرض کر رہے ہیں، انہاں واسطے نہیں جڑے حضور دی آل دے بارے سوچ دن، انہاں دے بارے جملہ عرض کرن لگا جڑے حضور دی آل نال پیار فرمان والے. کون حسن؟ جنہاں دے قدماں نال لگی خاک نو جیڑا مومن اپنے چہرے تے مل لوے اللہ او دے سر تے اپنی ولایت دا تاج عطا فرما چھڑیا کردا ہے. جملہ برکت واسطے پھر عرض کر دینا، جیڑی خاک امام حسن دے قدماں نال لگ جائے اس خاک نو کوئی مامن اپنے چہرے نال مل لوے اللہ اس بندے دا نام ولیاں دی لسٹ میں شامل فرما لیا کردا ہے. کون حسن؟ میرے پاک نبی سرور کونین دی بارگاہ اندر صاحب عرض کیتی ہے، ماز آغ دے نینا والیا، علم نشرح دے سینے والیا، ودہا دے مکڑے والیا، یوحا دے لباں والیا، یاسین دے سرے والیا، یداللہ دے گورے گورے ہتھاں والیا. اگر ساڈا دل کرے تو اڈی زیارت کراں پر سونیا تسی نظر نہ آؤ تے سانو کی کرنا چاہیے؟ میرے پاک نبی نے فرمایا صحابہ میں ایتھے موجود نہ ہواں تہاڈا دل کردا ہے میں نبی پاک سرکار دی زیارت کر دواں، یا رسول اللہ اسی کی کریے؟ میرے پاک نبی سرور کونین نے فرمایا میری زہرا دے بوئے آ جانا، میری زہرا دا بوئا کھڑکڑ لینا اور حسن نو آواز مار لینا. جدو حسن دروازے وچ آ جائے گا تو انو او دے چہرے چے صورت محمد نظر آ جائے گی. میرے پاک نبی سرور کون ان شاید کی دی نماز پڑھن واسطے آئے تے ویکھیا جناب شہزادہ امام حسن بھی نماز پڑھن آیا ہے. کی کرن آیا جی؟ پتہ چلیا ادو جڑے پیر نکے نکے بھی ہوندے سن تے نماز پڑھن مسجد وچ آیا کردے سن. یہ ہن دے پیراں سسٹم پکڑ لیا، محفلاں وچ نظر آن گے مسجداں وچ نظر ہے تے کہن کے میرے گوڈیاں درد ہوندا ہے تے کسے مولوی دے گوڈیاں درد نہیں 5 ٹائم تو نماز پڑھاندا نظر آویا کرے گا جناب. امام حسن نماز پڑھن آئے، نماز پڑھ لئی تے جدو جان لگے تے نبی پاک سرکار دے ہاتھ مبارک چومے اپنے نانے دے ہاتھ تے سرکار امام حسن دا متھا چومیا، گال چومے، لب مبارک چومے تے جدو شہزادہ ٹرن لگا تے ابو ہریرہ ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا رات اندھیری ہے اجازت ہوئے تے میں شہزادے نو چھڈاواں؟ حضور فرمایا ادھرو شہزادہ آنا ہے تے ادھرو سہارا بننا دی کوشش کرنا ہے، ادھرو شہزادہ کہنا ہے تے ادھرو سہارا دین دی کوشش کرنا ہے. میرے پاک نبی نے فرمایا سہارا دین واسطے نہیں جانا، صرف تو پیچھے پیچھے شان ویکھن جانی ہے،
سہارا بنن واسطے نہیں جانا، صرف شان ویکھن واسطے جانی ہے۔ ٹھیک ہے سونیا، امام حسن جدو مسجد دے دروازے تو باہر آئے، باہر گپ اندھیرا ہے، گلیاں وچ نظر کچھ نہیں آندا، لیکن ابو ہریرہ فرماتے ہیں میں حیران رہ گیا، امام حسن نے اجے پہلا قدم مسجد تو باہر رکھیا، امام حسن دے اگے پیچھے نور ہی نور ہو گیا، نور دیاں چھوٹیاں چھوٹیاں لائٹاں جڑیاں آسمان تو آ رہیاں نے، امام حسن دے اگے پیچھے نور ہی نور کر رہیاں نے۔ میرے دل چو خیال آیا پتہ نہیں اے نور کدھروں آ رہا، اے لائٹاں کدھروں آ رہیاں؟ غیب تو آواز آئی ابو ہریرہ حیران کیوں پہ ہونا ہے؟ ساڈے محبوب دا دوترا گھر جا رہا، عرشاں دے فرشتے اے دے چوکیدار بن کے آ رہے نے۔